والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا حق سچ دی کرنی ہے گل یارو جھوٹا لفظ زبان چو کڈنا نہیں یاری لانی دلوں حضور دنال لا کے پیار دا بوٹا وڈنا نہیں تے جو منگنا ہے رب کولوں منگنا ہے جو منگنا ہے رب کولوں منگنا ہے پلہ غیر دے اگے اڈنا نہیں دنیا رس دیے چاگے رس جائے در رب کریم دا چھڑنا نہیں ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زی وقار سامعین و سامعات اللہ تعالیٰ دا بہت شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اس خوشی دے موقع تے اس مقام تے جمع ہون دی توفیق عطا فرمائی میری دعا ہے جس خوشی دے اندر اسی آج اس مقام تے جمع ہوئے ہیں اللہ تعالیٰ ساڑھا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور اس نئے جوڑے دے اندر اللہ تعالیٰ برکت عطا فرمائے
حاسدین دے حسد کو اللہ تعالی محفوظ رکھے، شریراں دیاں شرارتاں کو اللہ تعالی حفاظت فرمائے، اور مالک کائنات اصل نسل دے اندر برکت عطا فرمائے۔ کہہ دیو آمین۔ ویسے 12 بج گئے نے، 12 بجے دے بعد بندے 12 بج جاندے نے، جویں تواڈے وجے پہ تے میرے تو پہلا مولانا عاصم نذیر محمدی صاحب ماشاءاللہ بڑا جاندار شاندار خطاب فرما چکے، مولانا ثاقب ربانی صاحب، حافظ الغفار جوئیہ صاحب اور دیگر علماء کرام کو احباب نال ہم کلام ہو چکے۔ اللہ صاحب دا مل بیٹھنا، علماء کرام دا بیان کرنا، تو احباب دا سماعت کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میں انشاءاللہ تھوڑے جے وقت دے اندر چند گزارشات کراں گا، لیکن درخواست دے کہ تھوڑے تھوڑے قریب آئے، لاگے آئے لاگے آؤ، پھر میں تو ایک بڑی سونی جی دعا دینا انشاءاللہ، پھر گال شروع کرنے آجو اللہ جزائے خیر عطا فرمائے۔ شادی دا موقع ہے، ادھر میرے وال ویکھو، خوشی دا موقع ہے، چہریاں تے پریشانی جی، پریشان پریشان بیٹھے ہو تے خوش خوش بیٹھنا چاہیے۔ ویسے بھی کتاب و سنت دی محفل ہے، اچھا کو پریشانی ہے تے میں دعا کرنا اللہ پریشان لوگاں دی پریشانیاں دور فرمائے، اللہ دکھیاں دے دکھ دور فرمائے، یا اللہ سونا مقروضاں دے قرضے اتار دے، یا اللہ بے اولاداں نو اپنی رحمت دے نیک صالحین اولاد عطا فرما، یا اللہ جنہاں کولے روزگار کوئی نہیں اپنا روزگار عطا فرما، یا اللہ جنہاں کولے اپنا مکان کوئی نہیں اپنا مکان عطا فرما، یا اللہ جنہاں کولے اپنی دکان کوئی نہیں دکان عطا فرما، یا اللہ کسے بھی کوئی پریشانی جندر تھے میرا کو بھائی میری بہن سن رہے نے، اللہ سب دیاں پریشانیاں دور فرما، یا اللہ سونا جنہ دیاں شادیاں ہو گیاں نے انہاں نو گھراں دا سکھ نصیب فرما، یا اللہ جنہ دیاں نہیں ہویاں جلدی جلدی کروا دے، ان کو دعا رہ دے نہیں گئی، ان پریشان نہیں بہنا، جنی دیر بہنا خوش ہو کے بہنا انشاءاللہ۔ اللہ تو انو تر و تازہ رکھے، تو انو خوشیاں عطا فرمائے، قدم قدم تے کامیابیاں عطا فرمائے۔ شادی دا موقع ہے، میرے خیال میرے تو پہلا کسی نے اس موضوع نو ٹچ نہیں کیتا، سیرت دا عنوان اس حوالے نال کہ نکاح نبی پاک دی سنت، نکاح نبی پاک دی، بولو ذرا نکاح نبی پاک دی صحیح حدیث پاک کے نبی پاک نے فرمایا یا معشر الشباب من استطاع منکم فلیتزوج، اے جوانہ دی جماعت اگر تسی طاقت رکھ دیو تے نکاح کرو، کیونکہ نکاح دے دو فائدے نبی پاک نے بیان فرمائے۔ اسلام مکمل با حیا مذہب ہے، حیا دا پیغام دیندے، حیا دا معاشرہ اسلام نے تشکیل دیتا ہے۔ نبی پاک نے نکاح دے دو فائدے بیان کیتے نے، نبی پاک علیہ السلام فرماندے نے پہلا فائدہ اس نکاح دے نال بندے دیاں اکھاں چک جاندیاں نے، اغض للبصر، بندے دیاں نگاہاں چک جاندیاں نے، یعنی بندہ جدوں نکاح کر لیندا ہے نکاح دے بعد غیر مرد ول ویندا نہیں۔ دوسرا فائدہ نبی پاک علیہ السلام فرماندے نے نکاح دے نال بندے دی شرمگاہ دی حفاظت ہوندی، یعنی بندہ زنا نہیں کردا۔ ادا مطلب ہے کہ کتاب و سنت دا پیغام ہے جڑا شادی شدہ بندے او زنا کر سکدا نہیں، او بڑا وڈا بدبخت ہے بندہ جدے کولے حلال بیوی بھی موجود ہے تے پھر بھی بے حیائی کردا ہے، اے بہت بڑا گناہ ہے۔ اور نبی پاک نے نوجواناں نو پیغام دیتا اگر نکاح دی طاقت ہے تے نکاح کرو، اے دے دو فائدے میں جڑے بیان کر چکے ہاں، اور نکاح نبی پاک دی سنت تے سنت نو سنت دے مطابق ہی ادا کرنا چاہیے۔ ہن سنت کیا ہے، نبی پاک نے نکاح دے معاملے دے اندر کی پیغام دیتا ہے، سیرت مصطفیٰ دے حوالے سے چند گزارشات کراں گا، دعا کرنا اللہ تعالی شرح صدر فرمائے، مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، قرآن سننا اور اپنا ایمان تازہ کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔
فرمایا تحقیق میرے پیغمبر دی زندگی واڈے واسطے بہترین اسوہ حسنہ بیس بند کر دیو ایکو تھوڑی جی چلاؤ ماسٹر واریم کھولو تھوڑا وہ جو کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل کر کے کائنات دے لوگانو پیغام دیتا فرمایا کائنات والیو میرے پیغمبر دی زندگی کو آڈے واسطے بہترین اسوہ حسنہ نبی پاک دا بچپن لڑکپن جوانی نبوت تو پہلے والی زندگی نبوت تو بعد والی زندگی نبی پاک دا اٹھنا بیٹھنا لیٹنا سونا بیدار ہونا آپ دا فجر ظہر عصر مغرب عشاء تہجد اشراق پڑھنا نبی پاک دیاں خوشیاں نبی پاک دیاں غمیاں میرے تواڈے واسطے بہترین اسوہ حسنہ اگر کو بچائے نبی پاک دا بچپن پڑھ کے بچپن گزار سکدے اگر کو بندہ جوان ہے نبی پاک دی جوانی دیکھ کر کے زندگی گزار سکدے اگر کو بندہ کائنات دے لوگوں شادی کرنا چاندے نبی پاک علیہ السلام دی سنت دیکھ کر کے شادی کر سکدے ادھر دیکھنا رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ ریپیٹن کٹاؤ ریپیٹن کام کرو تو جو کرنا نبی پاک علیہ السلام دی سیرت دا پیغام رحمت کائنات علیہ السلام دی سنت دا پیغام دینا چاہنا جڑا بندہ آج بھی نبی پاک دی سنت مطابق شادی کرے گا اللہ تعالیٰ برکتاں ڈالے گا اللہ تعالیٰ اس گھر پہ رحمتاں دا نزول کرے گا وہ دی وجہ کیا گئے اللہ دے قرآن میں دسیا اللہ فرماتے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فرمایا سونے کائنات دے لوگاں نوں اعلان کر دیو اگر تسی چاہندے ہو کائنات دا رب تواڈے نال پیار کرے تے تانوں کرنا کی پینا میرے پیغمبر دے پیچھے پیچھے چلنا پینا نبی پاک دی تابعداری کرنی پینی ہے سونے دی سنت نوں اپنانا پینا پھر ہوئے گا کی فرمایا آسمان والا رب آسماناں تے تواڈے نال پیار کرے گا تسی سنت تے عمل کر دے جاؤ گے کائنات دا رب تواڈے نال محبتاں کردا دے گا ایک واقعے تو اپنی بات دا آغاز کرنا چاہنا ہوں رحمت کائنات علیہ السلام تشریف فرما میرے پیغمبر دے ایک پیارا صحابی بڑا ہی نبی پاک دا پیارا میرے پیغمبر دے قریب آ کر کے بیٹھ جاندا نبی پاک دے نال پیار محبت دیاں گلاں کریا کر دے ایک دن صحابی میرے پیغمبر دے قریب آ کے بیٹھ گیا آپ فرماندے نے اللہ تتزوج او پیاریا شادی کیوں نہیں کر لیندا نکاح کیوں نہیں کر لیندا میرے پیغمبر السلام دا صحابی کہندا سونیا رنگ کالا جیا اونٹ موٹے موٹے پیراں وچ جُتیاں ٹٹیاں کپڑے پھٹے ہوئے پائے مینوں کنے رشتہ دینے ماڑی جی برادری نال تعلق رکھنا میرے پیغمبر پھر فرماندے نے الا تتزوج او پیاریا شادی کیوں نہیں کر لیندا سونیا میں کالے رنگ والا مینوں کنے رشتہ دینا ہے رحمت کائنات نے محبت نال تیسری مرتبہ فرمایا آپ فرماتے نے اللہ تتزوج او سونیا شادی کیوں نہیں کر لیندا شادی کہندا سونیا مینوں بھلا کنے رشتہ دینے نبی پاک فرماتے نے انج کرنا مدینے باہر چلا جا اوتھے میرا ایک انصاری صحابی رہندے اونوں جا کے میرا پیغام دینا میرا سلام دینا تے او دے کول جا کے اودی بیٹی دا رشتہ منگ لینا اے نبی پاک علیہ السلام دا صحابی چل دیاں اے انصاری صحابی دے دروازے تے پہنچیا دستک دتی دھیان کریا جے توجہ کریا جے اے صحابی باہر نکلیا نبی پاک دا قاصد دا صحابی کہندے رحمت کائنات نے تواڈے نام سلام
بھیجیے. اے صحابی بڑا خوش ہویا, ساڈی قسمت دے کیا کہنے, پوری کائنات دے امام نے ساڈے نام سلام بھیجیے. جدے تے جگ سلام بھیجے او نبی پاک ساڈے ول سلام پہ بھیج دے نے. اللہ اللہ پہ صحابی کہندے جتھے نبی پاک نے سلام بھیجیے اوتھے نبی پاک نے ایک پیغام بھی بھیجیے. کی پیغام ہے, تسی اپنی بیٹی دا رشتہ مینوں دے چھڈو نا. ہن صحابی اندر گھر چلا گیا, کہن لگیا رک جاؤ میں اپنی بیوی نال گل کر لواں. اپنی بیوی کول چلا گیا, جا کر کے کہن لگا لوگو اللہ دی قسم کلمہ آسانی سارے پڑھے تے کلمہ صحابہ بھی پڑھیا سی. ساڈیاں بھی محبتاں نے نبی پاک نال تے محبتاں صحابہ بھی کیتیاں نبی پاک نال. میرے پیغمبر صلوات و سلام دا صحابی, چودھری قسم دا صحابی, زمیندار قسم دا صحابی, اللہ نے دولتاں بڑیاں عطا کیتیاں. ایک غریب بندہ نبی پاک دا صحابی نبی پاک نے کولو آ کر کے نبی پاک دے صحابی کول آ کر کے مطالبہ کردا پے نبی پاک دے کہن تے صحابی اپنی بیوی نوں جا کر کے کہندے سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا, ساڈے تے کولوں رشتہ بیٹی دا منگدا. لگدا نی پلے ہوئے آٹا ڈنگ دا, تو دیوے سلام میرے تائیں. بیوی دے سامنے ساری گل سنائی نا تے بیوی کہن لگی ہے میرے سر دے تاج باقی تے گل ٹھیک ہے, ساڈی بیٹی ایڈی خوبصورت ہے, اس نوجوان دا رنگ کالا جے, اللہ اس رنگ اس نوجوان دے اونٹ موٹے موٹے نے, تے ساڈی بیٹی خوبصورت ہے, جوڑ نہیں بندا. اللہ اللہ تے بیٹی کھڑے ہو کر کے گل سن دی پئی, دھیان کریا جے. اللہ دی قسم اس دور دیاں بیٹیاں تو نہیں صدقے جاواں, انہاں بیٹیاں دیاں تربیتاں کیتیاں میرے محمد پاک نے صلی اللہ علیہ وسلم. انہاں بیٹیاں نے قرآن کو منیا, انہاں بیٹیاں نے حدیث کو منیا, انہاں بیٹیاں نے نبی پاک دی تابعداری تے فرما برداری کیتی. اے ماں دیاں گلاں سن کر کے بیٹی بول کر کے کہن لگی اماں جی بس کرو کیویں دیاں گلاں کردیاں پیاں جے, تسی جڑا آئے اونوں ویندیاں پیاں جے, او دا رنگ کالا اے تے جننے بھیجیے اللہ تعالیٰ نے انہوں کا پوری کائنات تو سونا بڑا چھڑیا ہے. ماں جی میری قسمت دے کیا کہنے, کسے دے واسطے کسے دی بیٹی واسطے او دا ماموں رشتہ پسند کر دے, کسے دے واسطے او دا ابو جناب رشتہ پسند کر دے, کسے بیٹی واسطے او دا بھائی رشتہ پسند کر دے, لیکن میری قسمت دے کیا کہنے, میرے واسطے رشتے دے انتخاب کیتے تے پوری کائنات دے امام نے کیتا ہے. اس صحابی نے میرے پیغمبر دے صحابی نال اپنی بیٹی دا نکاح کر دیتا. اگلی بات جڑی میں سمجھانا چاہنا, جدو بندہ سنت تے عمل کر دے نبی پاک دی حدیث نو اپنا دے پھر زندگی دے اندر برکتاں کیویں آندیاں نے. ایک غریب صحابی نال اس امیر صحابی دی بیٹی دا رشتہ ہے. اللہ دی قسم رب نے پاک نے لائے نے مدینے دے اندروں جدوں کسے گھر دے اندروں کچھ وی نہیں سی لبدا تے اس گھر دے اندروں اللہ دی قسم ہر چیز لب جایا کردی سی. وجہ کی کل کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. او جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا. ہاتھ نبی دے پڑائی جنے لاتے اپنی چھڑی ساتے اپنی تے گل کاتے اپنی, بس پیچھے پیچھے چلنا بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا. اللہ جی نہیں سمجھے تجھے سمجھا جاواں, او جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا.
او سبحان اللہ، اور مر جو مدینے جا کے ذرا سجاد چکے کو سبحان اللہ۔ اللہ جنہیں بیٹے نے سارے نو مدینہ پاک دی حاضری نصیب فرما، اپنے گھر بیت اللہ دا حج عمرہ نصیب فرما۔ اے جڑی میں نام سنا لگیا میرے کلے پڑھن والی نہیں، تسی بھی نال مل کے پڑھنا ہے۔ جے کرنا دیدار مدینے، سارے بولو جے کرنا دیدار مدینے والے دا بن جتا بیدار مدینے والے دا، تیرے گج نمازاں روزے بندیا کے سکارے، تیرے گج نمازاں روزے بندیا کی سکارے، جیلی دل وچ پیار مدینے والے دا بن جتا بیدار مدینے والے دا، عربی اجمی گورا کالا کوئی بھی ہے، عربی اجمی گورا کالا کوئی بھی ہے، ہر کوئی غبدار مدینے، ہر کوئی غبدار مدینے والے دا بن جتا بیدار مدینے والے دا۔ تے فل کرانٹ والا جملہ جے محبت مصطفیٰ، اے صحابہ دی محبت دا میں کرانٹ چھڑن لگا، اور پتہ لگ دے کدے کدے اندر نبی پاک دی محبت، اے صحابہ دی محبت لے کے بیٹھیو۔ صحابہ دا ایمانی اللہ نو پسند آیا، صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، جنتی غار یار مدینے، وہ جنتی غار یار مدینے والے دا بن جتا بیدار مدینے والے دا۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ نبی پاک علیہ السلام دی حدیث تے عمل کیتا جائے، آج بھی کرام کے اندر برکت آ سکتی ہے۔ میں 2 یا 3 مثال اور دے کر کے اجازت چاہوں گا۔ ایک مثال پیش کر چکے آؤ، جدوں نبی پاک دی سنت نو منیا، میرے پیغمبر دی حدیث نو منیا، اللہ تعالی نے گھر دے اندر برکتاں پا دتیاں۔ اے ویکھنا نبی پاک علیہ السلام دی ایک صحابیہ جنہاں دا نام حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہا، انہاں دے خامد فوت ہو گئے۔ مدینے دے بہت بڑے جناب زمیندار، مدینے دے بہت بڑے باغات والے صحابی حضرت ابو طلحہ انصاری ہلے تک مسلمان نہیں ہوئے۔ حضرت ام سلیم نو کہن لگے ام سلیم نے نہ نکاح کر لے۔ حضرت ام سلیم کہندیاں نے ابو طلحہ چلا جا، میں تیرے نکاح نہیں کر سکتی۔ اللہ اللہ ابو طلحہ کہن لگے ام سلیم مدینے دا باغ فلاں باغ بھی میرا، فلاں زمین بھی میری، فلاں دولت بھی میری، فلاں باپ بھی میرا۔ حضرت ام سلیم کہندیاں نے ابو طلحہ تو چلا جا، تیرے کوڑے ایمان دی دولت کوئی نہیں تے میری نظر دے اندر کچھ بھی کوئی نہیں۔ اگر میرے نہ نکاح کرنے تے سب تو پہلا کلمہ پڑھ کے نبی پاک دا مرید بننا پینے۔ ابو طلحہ گئے نے، دلوں کیتیاں گلاں دلاں تے اثر کر جاندیاں نے، نبی پاک دی خدمت دے اندر حاضر ہوئے، کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ نے پھر حضرت ام سلیم و نکاح دا پیغام بھیجیا، دھیان کریا جے پینٹ چک والیو، سنت مصطفیٰ تے حدیث مصطفیٰ کو اپنان دیاں برکتاں۔ حضرت ام سلیم نے نکاح دا پیغام قبول کیتا تے فرمان لگی ابو طلحہ مینوں دولتاں دی لوڑ کوئی نہیں، جا تیرا مسلمان ہونا ہی میں اپنا حق مہر مقرر کر لیا ہے۔ اللہ تعالیٰ نے پھر اس جوڑے دے اندر ایک بیٹا عطا کیتا، اے اللہ نو پیارا ہو گیا۔ میرے پیغمبر علیہ السلام کو پتہ چلیا، رحمت کائنات نے دعا دیتی، اللہ تعالیٰ نے پھر حضرت ام سلیم نو بیٹا عطا کیتا، او دا نام میرے پیغمبر نے عبداللہ رکھیا، بڑھتی بھی نبی پاک نے آپ دیتی۔ اللہ دی قسم قدر دینس بیان کر دینے، اس عبداللہ نو اللہ تعالیٰ نے 8 بیٹے عطا کیتے، 8 دے 8 قرآن دے حافظ تے قاری بن جاندے نے۔
قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اگر اللہ دی محبت چاہندے ہو، گھراں دا سکون چاہندے ہو، پھر اللہ دی قسم نبی پاک دی سنت دے مطابق، آپ دے طریقے دے مطابق شادیاں کریا کرو۔ ایک حدیث پڑھنا چاہنا تے ایک واقعہ بیان کرنا چاہنا، اور نکاح دا طریقہ کی ہونا چاہیے، بیٹی دا بندہ رشتہ کر دے او دا انداز کی ہونا چاہیے، بیٹے دا بندہ نکاح کر دے او دا انداز کی ہونا چاہیے۔ سب تو پہلا بیٹی تے بیٹے دے معاملے دے اندر انتخاب کرنا ہوئے کہ کس چیز دا انتخاب کرنا چاہیے۔ اے نبی پاک نے دسیا، رحمت کائنات فرماندے نے تن کے گل مرات لی اربعین والی مالی گا والی جمالی گا والی خاصی گا والی دینی گا۔ نبی پاک فرماندے نے عورت دے نال نکاح کرنا تے چار چیزاں دی وجہ کر کے نکاح کیتا جاندا ہے، او دا مال ویکھ کر کے، او دا جمال ویکھ کر کے، او دا حسب ویکھ کر کے، او دا دین ویکھ کر کے۔ اگر مال بھی گئے، جمال بھی گئے، حسب بھی گئے، دین بھی گئے تے پھر کیا بات ہے؟ اگر تینے چیزاں نہ ہون، دین ہوئے تے انتخاب دین دا کرنا چاہیے، کیونکہ مال نہ ہوئے تے کم چل جاندے، جمال نہ ہوئے تے کم چل جاندے، حسب نسب نہ ہوئے تے کم چل جاندے۔ دین تو بغیر گزارا، دین تو بغیر گزارا ساڈا تے ہوندا پیا۔ جنہیں بیٹھے ہو، میں نو اللہ دا واسطہ دے کے میں تواڈے کول پوچھنا چاہنا، بیٹی دا رشتہ کر لگے کدی دین دا انتخاب کیتا جے؟ ساڈا تے ہو رہا ہے نا دین تو بغیر گزارا۔ بیٹے دا رشتہ کر لگے کدی دین دا انتخاب کیتا جے؟ پھر اسی رونے ہاں مولانا جدوں دی نو گھر آئی ہے مینوں گھر نہیں وڑن دیندی۔ جدوں انتخاب ہی دنیا دا کرنا ہے تو انہیں پہلا جڑا کام کرنا ہے بابے دی منجی چوک کے دروازے کے ڈاک چل تو فارغ۔ اگر انہیں دین پڑھیا ہوندا، انہوں پتہ ہوندا میں پیچھے اپنے باپ نو چھوڑ کر کے آئی ہاں، سسر بھی تے میری باپ دی طرح ہے، پیچھے میں اپنی ماں چھوڑ کے آئی ہاں، ساس بھی تے میری ماں دی طرح ہے۔ اللہ آج اسی دین تو دور ہو گئے، آج ساڈا انتخاب دین نہیں رہا۔ حضرات آئیے غور کیجئے، اللہ دی قسمیں اے جلسے اے کانفرنساں صرف دکھلاوے واسطے نہیں، ایڈا لمبا سفر فیصلہ بادوں میں کر کے آیا، صرف کنہ دا چسکا نہیں، کچھ پیغام لے کے جاؤ، کچھ حاصل کر کے جاؤ۔ اگر ساڈیاں شادیاں نبی پاک دی سنت دے مطابق ہوندیاں، آج ساڈے گھراں دے اندر ٹک ٹاکر نہ ہوندے، قرآن پڑھن والے ہوندے۔ اگر ساڈیاں بیٹیاں تے بیٹیاں دے نکاح سنت دے مطابق ہوندے، دین دا انتخاب کر کے ہوندے، تے ساڈے گھراں دے اندر شرابی پیدا نہ ہوندے۔ مسلمان دا بیٹا ہوندے گھر دے اندر شرابی، مسلمان دا بیٹا ہوندے گھر دے اندر جواری، مسلمان دا بیٹا ہوندے گھر دے اندر زانی۔ اللہ میری توبہ، آئیے میرے برادر میرے محترم، میں پیغام دے کے جانا چاہنا، اگر اپنیاں نسلاں کے اندر دین منتقل کرنا چاہتے جے انتخاب دین دا کر۔ آئیے خار کرنا دوسرا دے نہیں کیتا جے، کر بھی لوگ دے کی کرنا ہے تو جو کرنا۔ حبیب اکبریا جناب محمد دودھ پاک پڑھو صلی اللہ ہو، او پڑھو صلی اللہ ہو۔ میں تو اڈیاں فرمائشاں بھی سنانی ہیں لٹک، پہلے تقریر کر لوں، درود پاک آواز کھولو یار، کوئی ٹھن کیوں آواز؟ حبیب اکبریا جناب محمد دن غشر دے سجدے کارے کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ ہن تے کہہ دو سبحان اللہ۔ او دن غشر دے سجدے کارے کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ اسی امت دے گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا۔ دن غشر دے سجدے کارے کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ جدوں کل نبیاں نے نہ کرنی ساڈے پیر نے اوتے ہاں کرنی۔ کل نبیاں میرے آقا نو، کل نبیاں میرے آقا نو
اپنا امام بنا لینا دل غشر دے سجدے دے کر کے میرے پیر نے رب نو منا لینا اور قابل توجہ جملہ میں منیا جنت بہو سونی پر اس دن اسی تے عروج سی اچھی منیا جنت بہو سونی پر اس دن اسی تے عروج سی سڑیارا میرے آقا نے سڑیارا میرے آقا نے سڑیارا میرے آقا نے جدوں ہوتے ڈیرا لا لینا دن غشر دے نہیں تڑپے جاگ جو میں تھوڑی جی تقریر سنانا چاہنا اللہ رب نے کرم دی جان کرنی ہے اور رب نے کرم دی جان کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم دی جان کرنی ہے جس دم سونے ہاں کرنی ہے سر سجدے وچوں چک لے سونا سر سجدے چک لے مٹھڑا سر سجدے وچوں چک لے سونا میں کوئی تینوں نہ کرنی ہے رب نے کرم دی شان کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم دی شان کرنی ہے تے نبی پاک قیامت والے دن سجدے کے اندر پہ کے پتہ کی کہن گے پہلے بخش دے امتی سارے پہلے بخش دے امتی سارے دوجی گل میں تاں کرنی ہے اور دوجی گل میں تاں کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم دی نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ تعالیٰ فرمان کے بیان کرے آجے اے کو میرا موضوع ہے میں جو بیان کردہ پیا ہوں سونیا جیڑا تیری منداری سونیا جیڑا تیری منداری جنت اس دے نہ کرنی ہے جنت اس دے نہ کرنی ہے رب نے کرم دی شان کرنی ہے رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا عورت دے نال نکاح کتنی چیزاں دی وجہ کر کے ہوندا ہے بولو تے انہاں چاراں اب کدا کرنا ہے بولو ایک بار سارے بولو نا اللہ سارے نو دیندار بنا اللہ دی قسم جڑا بندہ بے دین ہے نا پاویں او دے کولے کوٹھیاں نے بنگلے نے پیڑیاں نے مربے نے او بالکل بیکار او دے ورگا غریب انسان دنیا تے جڑا بندہ دیندار ہے نا پاویں ککھاں دی کھلی دند رہندا ہے او دے نال امید بندہ دین بہت بڑی بے دین دا جینا بھی بیکار تے مرنا اللہ اگر اس گل نوں اسی سمجھ لئیے نا تے رشتیاں دے معاملے دے اندر بڑا پیار کرو ساڈے رشتیاں دے معاملے دے اندر ایڈیاں کو کتائیاں نے انتخاب اسی کرنے ہاں تے بھگتنا ساری عمر دیاں نہیں اسی دکاناں ویکھ لینے ہاں مکان ویکھ لینے ہاں پلازے ویکھ لینے ہاں پیڑیاں ویکھ لینے ہاں لیکن دین ویکھ دے ایک شرابی نال دھی ویاہ دتی ہے پھر او ماں دی دوپٹے دا لج رکھ دے ہاں باپ دی پگڑی دا لج رکھ دے ہاں زندگی تے گزار دیندی ہے ماپیاں دے دروازے تے نہیں آندی انتخاب تو کیتا ہے پتنا تی کبھی ایویں آ کے نہیں ساڈے فیصلے بیٹیاں نو برداشت کرنے پیندے نے انتخاب اسی کرنے ہاں تکلیفاں دیاں پیڑاں نو برداشت کرنیاں پیندیاں نے نبی پاک نے اسے حدیث تے آخر تے پتہ کی فرمایا آپ فرماندے نے فظفر بذات الدین
نبی پاک فرماندے نے انتخاب کرنا ہے تے دین دا کرنا ہے، اگر دین دا انتخاب نہ کرو گے پھر ندامت تو علاوہ کچھ نہیں ملے گا، اگر دین دا انتخاب نہ کرو گے تے ندامت تو علاوہ کچھ ملے گا۔ میں ویکھیا اللہ دی قسم جنہاں لوگاں دین نو ٹھکرا کے دنیا دا انتخاب کیتا ہے نا، اج انہاں دیاں اولاداں اٹھ کر کے سکے باپ دے چہرے تے تھپڑ مار۔ میں اپنی اکھاں نال ایسے واقعات دیکھے، اور میرے بھائیو اپنے بیٹیاں نو اپنیاں بیٹیاں نو دین دی تعلیم دیو۔ اسی مسلمان ہاں، ساڈے کولے دین دی تعلیم نہیں، ساڈے مسلمان بچے بچیاں شادی دے قابل ہو جاندے نے لیکن انہاں نوں نماز نہیں آندی، انہاں نوں وضو دا طریقہ نہیں آندا، انہاں نوں غسل دا طریقہ نہیں آندا، فیس بک چلانی آندی ہے، واٹس ایپ چلانا آندا ہے، یوٹیوب چلانا آندا ہے، لیکن سورہ فاتحہ دا ترجمہ نہیں آندا۔ کتنے افسوس دی گل، کتنی بدبختی دی بات ہے۔ دیکھو وجہ اج اسی انہاں کماں دے اندر لگ گئے تے یہودی مسجد اقصی تے قبضہ کر کے بیٹھ گئے، اسی انہاں کماں دے اندر لگ گئے ہاں تے غیر مسلم ساڈے تے حملہ آور ہو گئے۔ میں تانوں گل سناواں تسی حیران ہو جو، اسرائیل زیادہ تو زیادہ 80 لاکھ لوگ نے، اسرائیل دی جڑی آبادی ہے نا 80 لاکھ، کتنے 80 لاکھ، تے اسرائیل دے گرد گرد 1.5 ارب مسلمان نے، کتنے 1.5 ارب مسلمان، تے مسجد اقصی جتھے نبی پاک نے سارے نبیاں دی امامت کروائی، اس مسجد اقصی دے اندر مسلمان اپنی مرضی نال نماز نہیں پڑھ سکتے۔ کتنی بڑی بدبختی، ایک پاسے 80 لاکھ تے ایک پاسے 1.5 ارب۔ علامہ شہید رحمت اللہ علیہ فرمایا کردے سن، بلکہ آخری تقریر چ نہ کیا سی، وہ 313 سن، ڈرے نہیں سن، تے اسی سارا کچھ جہاں ساڈے کولے سب کچھ موجود ہے، ایٹمی قوت بھی ہاں، 1.5 ارب بھی ہاں، تے 80 لاکھ دا مقابلہ نہیں کر سکتے۔ وجہ کی ہے؟ ساڈے گھراں دے اندر دین کوئی نہیں۔ وہ جڑے مرد مجاہد سن انہاں دیاں ماواں لوریاں بھی دیندیاں سن تے جہادی شعر سناندیاں سن، تے ساڈیاں ماواں خیر نال ادھروں دودھ پلا رہی نے، ادھروں انڈیا دا ڈرامہ چل رہا، ادھروں فلماں چل رہی ہیں، ادھروں مجرے چل رہے ہیں، پھر دین کتھوں آئے؟ نمازی کتھوں پیدا ہون؟ قرآن دے حافظ تے قاری کتھوں پیدا ہون؟ آئیے قرآن اپنے آپ نو دین دا پابند کیجئے۔ میں انشاءاللہ میں 10-15 منٹ اندر 20 سمیٹ لگے تو جو کرنا حبیب بریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے صلوات و سلام نے اللہ دی قسم نکاح کر کے امت کو پیغام دیتا ہے نکاح کیویں کری دے۔ میرے پیغمبر اللہ تعالی نے 4 بیٹیاں تے 3 بیٹے عطا کیتے، بیٹے تے چھوٹی عمر دے اندر فوت ہو گئے، تے نبی پاک نے صلوات و سلام دیاں 4 بیٹیاں جوان ہوئیاں۔ میرے ول دیکھیا جے 4 بیٹیاں دا نبی پاک نے نکاح کیتا، سب تو بڑی بیٹی حضرت زینب، حضرت ام کلثوم، حضرت رقیہ، حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا، اینا 4 بیٹیاں دا میرے پیغمبر نے نکاح فرمایا۔ آئیے رات 4 نکاحاں دا تذکرہ کراں، بات لمبی ہو جائے گی۔ سب تو چھوٹی بیٹی سجیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا دے نکاح کی گل سنا کے بعد ختم کر دینا چاہنا۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی بیٹی نے جوانی اندر قدم رکھیا نا، حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر کو حضرت فاطمہ دا رشتہ لے کر کے آئے۔ نبی پاک فرماندے نے ابو بکر میں اللہ دے فیصلے دے انتظار پیا کرنا وا۔ حضرت عمر آئے، میرے پیغمبر فرماندے نے عمر میں رب دے فیصلے دے انتظار پیا کرنا وا۔ اللہ اللہ میرے پیغمبر دے دوویں صحابی حضرت علی کو چلے گئے، حضرت ابو بکر عمر علی نبی پاک دی بیٹی جوان نے جا کر کے نبی پاک کو انہاں دی بیٹی دا رشتہ منگ لے۔ حضرت علی آئے نے میرے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر بیٹھ گئے، گل کوئی نہیں کیتی۔ رحمت کائنات نے السلام فرماندے نے علی انج لگ دے جویں نبی دی بیٹی دا رشتہ لین واسطے آئے۔ جی سونیا میرے پیغمبر فرماندے نے علی ذرا رک جاؤ میں اپنی بیٹی کو پوچھ لواں۔ رحمت کائنات اٹھے نے حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ دے کول
گئے آپ فرماتے نے تیے میں تیرا نکاح علی دے نال کرنا چاہنا وا اللہ تے یاد رکھی بیٹی میں تیرا نکاح علی دے نال علی دیاں دولتاں ویکھ کر کے نہیں پیا کردا بلکہ علی دا ایمان ویکھ کر کے کردا پیا اللہ اکبر اللہ حالا اے او بیٹی ہے جدے بارے نبی پاک نے فرمایا بھی ان فاطمہ سیدۃ النساء اہل الجنہ میری بیٹی فاطمہ جنتی عورتاں دی سردار ہے اے او بیٹی ہے جدے بارے نبی پاک نے فرمایا الفاطمہ بذات منی ومن اداها فقد ازانی فاطمہ میرے جگر دا ٹکڑے جنہیں فاطمہ نو دکھ دیتا میں محمد نو دکھ دیتا لیکن نبی پاک نے بیٹی دے رشتے دے انتخاب کیتا تے اللہ دی قسم دین دی وڈا کر کے کیتا اور کائنات دے لوگوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیٹی دی رشتی دا ٹائم آیا نا بیٹیاں والے بیٹھے ہو بہناں والے بیٹھے ہو اللہ دی قسم بیٹیاں بہناں نو کرو ٹورنا بڑے حوصلے دی گل ہویا کر دیے بڑے جگرے دی گل ہویا کر دیے نبی پاک دی بیٹی دی رشتی دا ٹائم آیا نا رحمت کائنات اپنیاں بیویاں نو کہندے نے میری بیٹی نو چنگی طرح تیار کرنا آج میری بیٹی نے اپنے گھر چلا جانے آج میری بیٹی نے اپنے بابے دا گھر چھڑ کے چلا جانے آپ کرو نکلے نے تے مسجد نبی دے اندر ٹر گئے نے دھیان کریا جے انج لگ دے نبی پاک کول بیٹی دیاں جدائیاں برداشت نہیں پی ہوندیاں اے اللہ دی رحمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے بہناں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے جب دی ڈولی بہ کے ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے ماں نال وفاواں کر دیاں نے بابا لئی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے ناشکی وکرنی تقدیراں دا بڑا مان انہاں ویراں دا ناشکی وکرنی تقدیراں دا بڑا مان انہاں ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیٹی نو رخصت کیتا اپنیاں دعاواں دے جرمڑ دے اندر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے 5-6 چیزاں اپنی بیٹی نو جہیز دے اندر دتیاں اللہ اکبر اللہ آج جنی دیر تک باپ 10 لاکھ دا سامان نہیں بنا لیندا انی دیر تک وہ رشتہ لین واسطے تیار کوئی نہیں سکا چچا بھتیجی دا رشتہ لین واسطے تیار کوئی نہیں سکا ماموں بھانجی دا رشتہ لین واسطے تیار کوئی نہیں کیوں بہن غریب بنی ہے جہیز نہیں دے سکتی بڑا غریب جہیز نہیں دے سکتا اے مسلمانوں آج ساڑھے معاشرے کے اندر بے حیائی اس واسطے واتی جا رہی ہے اے لوگ نالے رشتہ لین واسطے آندے نے نالے لمبیاں لمبیاں رشتہ بڑھا کر کے لے کے آ جاندے نے اے بھی جہیز کے اندر چاہیدا ہے اے بھی جہیز کے اندر چاہیدا ہے اے بھی جہیز کے اندر چاہیدا ہے ہوندا کی ہے باپ نہ جہیز بنا سکدا ہے نہ بیٹی بھی آ سکدا ہے پھر وہ نہر کے اندر چھلانگ لگا دیندے خودکشی کر کے مر جاندے ایڈا ذمہ دار میرا تیرا معاشرہ ہے ایڈا ذمہ دار وہ لوگ نے جڑے جہیز دا مطالبہ کردے نے میرے پیغمبر دی بیٹی
پوری کائنات دے امام دی بیٹی اپنے باپ دے گھروں 5-6 چیزاں لے کے گئی ہے. ایک مصلا لے کے گئی ہے, ایک تکیہ لے کے گئی ہے, اور 2-4 ضروری چیزاں لے کر کے گئی ہے. اللہ اکبر. آج کائنات دے لوگوں, اللہ دی قسم میں ایسے لوگاں نوں ویکھیے اگر سامان دے اندر ایک چیز کم ہو جائے تے ساری زندگی ساس نو تانے دے دے کے مار چھڑ دیئے. اور میری وہ بہنوں, تو عورت دی دشمن بن گئی ہے. تو بھی تے بیٹیاں جمیاں نے, کسے دی بیٹی وہ اپنی بیٹی سمجھے گی, تیری بیٹی کسے دے گھر جائے گی تے انہوں عزت ملے گی. اللہ دا واسطہ جے اپنے معاشرے نوں برباد نہ کرو, اپنے معاشرے نوں تباہ نہ کرو, نبی پاک دی سنت دے مطابق نکاح کرو. اللہ اکبر. اے میں گل کر کے بات ختم کر لگا نا, میرے پیغمبر تشریف فرما نے ایک عورت آئی ہے, کہندی سونیا میں تو اپنا آپ ہبہ کر دیتا ہے. اے پوری تقریر دا نچوڑ جے اس گل دے اندر صحابی قریب بیٹھے نے, نبی پاک نے صلوات و سلام نے عورت کہندی ہے سونیا میں اپنا آپ تو ہبہ کر دیتا ہے. میرے پیغمبر فرماتے نے بی بی میں حاجت نہیں نکاح کرن دی, میں شادی نہیں کرنا چاہتا. ایک صحابی کون بیٹھے کہندا سونیا اگر تساں نہیں کرنی تے میرا نکاح کر دیو. اللہ نبی پاک فرماتے نے کچھ ہے ہی, کہندا سونیا کچھ بھی کوئی نہیں. نبی پاک فرماتے نے لوہے دی انگوٹھی ہے, ایک آئے تلاش کر کے لے آئے, انگوٹھی بھی لوہے دی نہیں لبھی. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے وہ صحابی آپ کو جو قرآن یاد دی, جی سونیا قرآن یاد ہے, فلاں سورت میں یاد ہے. میرے پیغمبر فرماتے نے جائے دے وسط اندر میں تیرا نکاح اس عورت دے نال کر دیتے, اینو سورتاں تو یاد کرا دی, تیرا حق میں ادا ہو جائے گا. ایتھے 10 لاکھ 20 لاکھ کٹھا نہ ہوئے, نہ کڑی ویا سکی ہے نہ منڈا ویا سکی. مسلمان آنا کیسے مسلمان اللہ اور نبی پاک نے سورتاں نال نکاح کر دے قرآن پاک دیاں تے اللہ دی قسم انہاں گھراں دے اندر برکتاں بھی بڑیاں سی. اج ساڈے گھر دے اندر 20 لاکھ دا جہیز آ جاندا, گھر دے اندر سکون نہیں آندا. اج ساڈے گھر دے اندر سونا آ جاندے سکون نہیں آندا. او دی وجہ ہے جتھے دین ہوئے اوتھے سکون ہوندا ہے, جتھے بے دینی ہوئے سکون آ سکدا. مینوں رب دی قسم اگر تو 20 لاکھ بھی مہینے دا کمانا ہے نا تے تیرے گھر دے اندر دین کوئی نہیں, کلیاں پہ کے سوچی ضرور تیرے گھر دے اندر سکون کوئی نہیں. اگر تیرے گھر دے اندر دین ہے نا, روزانہ تازی کر کے کما کے کھانا ہے تے پھر بھی کر دے اندر سکون. آئیے اپنے رشتیاں دے معاملے دے اندر دین دا انتخاب کیجئے. جدو دین دا انتخاب کرانگے بیٹے دیندار ہونگے, بیٹیاں دیندار ہونگیاں, ساڑیاں نسلاں دے اندر دین منتقل ہوئے گا. پھر انشاءاللہ دیندار نسلاں پیدا ہونگیاں. کسے یہودی دی جرت نہیں, کسے عیسائی دی جرت نہیں کہ ساڑیاں نسلاں نو فیس بک دے آرے لائے, یوٹیوب دے آرے لگائے, واٹس اپ دے آرے لگائے, مجرے تے فلماں دے آرے لگائے. اے اسی کیوں انہاں دے دوالے ہوئے ہیں؟ کیونکہ اسی اپنے بچیاں نو قرآن دی لذت نہیں دے سکے. جڑا بچہ قرآن دی لذت حاصل کر لیندے وہ فیس بک نہیں چلاندا, قرآن پاک دی تلاوت کر دے. وہ واٹس اپ نہیں چلاندا, اللہ دی قسم حدیث مصطفیٰ دا مطالعہ کر دے. اسی اپنے بچیاں نو دین دے نہیں سکے. آئیے دین دا انتخاب کیجئے. اے دے اندر دنیا دی بھی عزت ہے, آخرت دی بھی عزت ہے. اللہ تعالیٰ کو دعا ہے اللہ تعالیٰ سانو سارے کتاب و سنت دے مطابق عمل کرن دی توفیق عطا فرمائے. ساڈے ایک مسئلہ بڑا اہم مسئلہ ہے, میں سمجھا دے اکثر میں نے فون آندے نے جی وہ طلاق ہو گئی ہے تے ایکو واری کنیاں ساریاں دے دتیاں نے دا کی حال, ایکو واری کنیاں ساریاں دے دتیاں نے دا کی حال. حالاں سنت طریقہ جڑا طلاق اللہ نہ کرے لاکھ وار نہ کرے کہ طلاق والا معاملہ بنے, اللہ نہ کرے لاکھ وار نہ کرے طلاق والا معاملہ بنے. انج دا معاملہ اللہ بنائے ہی نہ, جے بن جائے تو دا سنت طریقہ مجبور ہے. ایک نکاح ایک طلاق دیو عورت نوں طہارت دی حالت دے اندر, طہر دی حالت دے اندر, ایک مہینہ انہوں اپنے گھر رکھ. بیوی دے اندر کوئی غلطی ہے تے او دے اندر اچھائیاں بھی ہوندی, غلطی اچھائی جڑی اچھائی ہے غلطی تے پردہ پا دیندی. ایک مہینہ تک جدو گھر دے اندر رہے گی بندے نو اپنے بچیاں دا احساس ہوئے گا, بیوی دا احساس ہوئے گا. ایک مہینے دے اندر بندہ اپنی بیوی نال رجوع کر سکتا ہے. اگر پھر معاملہ نہیں ٹھیک ہویا
حیض دے بعد دوسری طلاق، اور پھر اگر مہینہ گزر گیا نہیں معاملہ ٹھیک ہویا پھر تیسری طلاق، ورنہ رجوع تو بعد بندہ اپنا گھر بسا سکتا ہے۔ ساڈا کی حال ہے گسے وچ آنے ایکو واری طلاق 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 طلاق، پھر مولویاں ول بھج پینے، مولوی کہندے نے حلالہ کراؤ تے پھر اللہ حالاں چاہیے ہے کہ مینوں دسو بھی طلاق مرد دیندا ہے؟ طلاق کون دیندا ہے؟ حلالہ بھی تے پھر مرد ہی، عورت دا کی قصور؟ حسن والی گل نہیں، طلاق کون دیندا ہے تے حلالہ بھی تے پھر مرد ہی، عورت دا کی قصور؟ مرد نو چاہیے پہلے دین پڑھے، اسی دین پڑھتے نہیں، گھر دے وچ بھی سکون کوئی نہیں، ماڑی جی گل تو غصے ہو کے طلاق دے چھڈی۔ نبی پاک نے فرمایا حلال چیزاں دے اندر سب تو زیادہ اگر اللہ تعالیٰ کو چیز نہ پسند ہے تے طلاق ہے جائز، لیکن اللہ تعالیٰ کو پسند ہے تے اسی اکو واری کہہ چھڈنے ہیں، اکو مجلس دے اندر 100 واری طلاق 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 طلاق، یہ کوئی طریقہ ہے؟ میرے بھائی دین سیکھو، دین سیکھو، دین سمجھو، دین کے اندر خیر ہے۔ جدوں دے سی دین تو دور ہو گئے ہیں ساڈے گھر دا سکون مکی ہے۔ اور اسی طرح شادی دے جڑے معاملات نے، بیوی دے اپنے حقوق نے، ماں دے اپنے حقوق نے۔ ساڈے اکثر رولا ہی بندا ہے، سس کہندی ہے جدوں دا منڈے دا بیاہ کر دتا مینوں نہیں پوچھدا۔ ہن بندے نو چاہیے نا ماں نو ماں والا حق دے تے بیوی نو تے لڑائی ہوندی ایتھے رولا ہوندا جے بیوی نال ہس کے بولے تے ماں ناراض ہو جاندی، ماں نال ہس کے بول پے تے بیوی ناراض ہو جاندی۔ ہر بندے دا والا ہن مثل اللہ جی علیہن بالمعروف وللرجال علیہن درجہ۔ اللہ فرماندے نے قرآن پاک میں مرد عورت دے حقوق برابر نے، لیکن عصمت والا مرد ہے۔ جے خاوند دا حق ہے تے بیوی دا بھی ایویں، ماں دا بھی حق ہے، باپ دا بھی حق ہے، بھیناں دا بھی حق ہے، بھراواں دا بھی حق ہے۔ اسلام نے بیلنس رکھے ہے ہر چیز دا، بہن نو بہن والا حق، بھرا نو بھرا والا حق، رشتہ داراں رشتہ داراں والا حق، بیوی نو بیوی والا حق تے ماں نو ماں والا حق۔ اللہ تعالیٰ کو دعا ہے اللہ تعالیٰ سانو کتاب و سنت دے مطابق اپنے گھراں دے نظام چلان دی توفیق عطا فرمائے۔ حضرت آپ صاحب فرما رہے سانو شعر سنا دیو تے میں انشاءاللہ پھر کتے آنا او شعر پھر کتے سناواں گا، ہن موقع نہیں او شعر سنان والا تے ایدی جگہ تے ہور کو شعر سنا دے۔ کل انبیاء صفاں وچ ساڈا نبی امام، تو سبحان اللہ۔ ہن شادی دے موقع تے میں فکر آخرت دے شعر سناواں، گل جچ کل انبیاء صفاں وچ ساڈا نبی امام، سارے انبیاء صفاں وچ ساڈا نبی امام، کل انبیاء تو اونچا میرے آقا دا مقام، سارے انبیاء صفاں وچ ساڈا نبی امام، کل انبیاء صفاں وچ ساڈا نبی امام، فلکاں تے رب نے سدیا مہمان بنیا رب دا، جبریل لین آیا او ویلا سی ادب دا، فلکاں تے رب نے سدیا مہمان بنیا رب دا، جبریل لین آیا او ویلا سی ادب دا، سیدھی رات جا کے سوگنا، سیدھی رات جا کے سوگنا بنیا رب دا مہمان، سارے انبیاء صفاں وچ ساڈا نبی، ایک باری سارے بول کے بکاؤ ساڈا نبی، ساڈا نبی۔ میں تواڈے سارے دی زبان جو سنا چاہنا ساڈا نبی، ساڈا نبی امام، اور ساریاں غلط فہمیاں دور کرنے والا جملہ اور تواڈے ہن تک دی تھکاوٹ اتارن والا جملہ دھیان کریا جے، پتھراں وی کلمہ پڑھیا
بوجا گلدی مٹھی وچ پتھراں وی کلمہ پڑھیا بوجا گلدی مٹھی وچ جبریل آوے جاوے میرے آقا دی گلی وچ جبریل آوے جاوے میرے آقا دی گلی وچ او سردار نوریاں دا سردار نوریاں دا میرے آقا دا غلام سارے انبیاء صفا وچ میرا نبی امام کل انبیاء تو اچا میرے آقا دا مقام سارے انبیاء صفا وچ ساڈا نبی امام اللہ سونے دا تابعدار بنائے فرما بردار بنائے سنت دے مطابق اللہ اپنی شادیاں کرن دی توفیق عطا فرمائے نکاح دے اندر کوئی مہندی نہیں کوئی ٹول نہیں کوئی شراب نہیں یہ ساریاں فضول رسماں نے اے دے اندر گھر دے اندر اے دے نال گھر دے اندر بے برکتی آندی ہے انہاں ساریاں گناہاں تو آفتاں تو بچنا چاہیے سنت دے مطابق نکاح کرنا چاہیے اللہ کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے جس بھائی دی شادی بھائی سلمان صاحب بھائی دانش اور بھائی سلمان انہاں واسطے دعا کرو اللہ تعالیٰ انہاں صحت ایمان والی نمیاں زندگیاں عطا فرمائے آن والی زندگی دے اندر اللہ تعالیٰ خوشیاں عطا فرمائے قدم قدم تے اللہ بہارا نصیب فرمائے اور انہاں دے گھر تے اللہ اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے یقیناً ایسے پرفتن دور دے اندر رسم و رواج چھوڑ کر کے سنت مصطفیٰ دے مطابق نکاح کرنا اللہ دی قسم بہت بڑا عمل ہے بہت بڑا عمل ہے اے علماء کرام نے میرے تو پہلا بڑے سونے خطاب کیتے نے میں تے سبق سنائے کسی ایک بندے نے بھی یہ تقریرہ سن کے ہدایت حاصل کر لی انشاءاللہ جلسہ کروان والے اندر بیڑا پار ہو جانا ہے اللہ کو دعا ہے اللہ میرا بیان کرنا اور میرے تو پہلا علماء کرام دے خطابات اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم وعنت الوجوہ للحی القیوم یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ پاک اپنی رحمت دن ساڑھا اجدہ مل بیٹھنا اپنی بارگاہ دندر قبول و منظور فرما بھائی سلمان صاحب بھائی دانش صاحب یا اللہ انہا تیری رضا دی خاطر اس خوشی دے موقع تے اللہ کتاب و سنت دی محفل سجائیے یا اللہ انہا دے کار خوشیاں نال سجا دے یا اللہ انہا چوڑیاں پر پر کے رزق حلال نصیب فرما وافر مقدار نہ رزق حلال نصیب فرما میرے اللہ ہر قسم دے حرام کو بچا کے رکھنا اللہ سونیاں قدم قدم تے کامیابیاں نصیب فرما قدم قدم تے بہارا نصیب فرما یا اللہ مجلس دے اندر محفل دے اندر بزرگ تشریف فرمانے نوجوان تشریف فرمانے بچے تشریف فرمانے علماء کرام تشریف فرمانے یا اللہ جتنے بھی تیرے بندے بندیاں ماما بہنا یا اللہ تشریف فرمانے سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرما یا اللہ جو نیک جائز خواہشات لے کے بیٹھے نے سب دیا پوریاں فرما یا اللہ نیک تمناواں پوریاں فرما یا اللہ میرے انہاں بھائیاں دے دروں میریاں بہناں دے دروں کو بے اولاد اپنی رحمت دل نیک سالم نہ اولاد عطا فرما شاہت سکیاں ٹہنیاں نو ہریاں کر چھڈنا تیرے اگے کیڑیاں مشکلاں نے اللہ جنہ بہناں کولے جنہ ویریاں کولے اولاد کوئی نہیں اپنی رحمت دے نال نیک سالم نہ اولاد عطا فرما یا اللہ جنہاں نو اولاداں عطا کیتیاں ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا یا اللہ جنہاں نو اولاداں دتیاں اولاداں دیاں خوشیاں تے بہاراں نصیب فرما اولاداں دیاں کامیابیاں نصیب فرما یا اللہ اپنی رحمت دے نال ساڈی اج دی حاضری نو قبول و منظور فرما کے یا اللہ انہاں جوڑیاں واسطے برکت دا سبب بنا دے رحمت دا سبب بنا دے یا اللہ انہاں دی اصل نسل دے اندر برکتاں فرما یا اللہ انہاں دی نسل دے اندر دین دے خادم پیدا فرما قرآن دے حافظ تے قاری پیدا فرما ختم نبوت دے چوکیدار پیدا فرما ناموس رسالت دے ناموس صحابہ دے پہرے دار
پیدا فرما یا اللہ جتنے میرے بھائی نوجوان تشریف فرما نے انہاں دلوں کو بے روزگار تے اچھا روزگار عطا فرما یا اللہ کو مقروض تے قرضے اتار دے یا اللہ کوئی بھی کسی بھی معاملے دے اندر پریشان ہے اللہ اپنی رحمت دے پریشانیاں دور فرما یا اللہ جنہ تیرے بندے آج دا پروگرام کرایا جس امداد نال بھی حصہ ڈالے علماء کرام نے بیانات کیتے منتظمین نے انتظامات کیتے احباب سن واسطے آئے یا اللہ ہر کسی دی ہر طرح دی یا اللہ حاضری قبول فرما کے کل قیامت والے دن ہدایت اور نجات کا سبب بنا دے یا اللہ کل قیامت والے دن سونے دے ہتھوں حوض کوثر نصیب فرما آپ دی قیادت اندر جنت دا داخلہ نصیب فرما یا اللہ کشمیر دے مظلوم مسلماناں دی مدد فرما فلسطین دے مظلوم مسلماناں دی مدد فرما یا اللہ یہودیاں نو تباہ و برباد فرما یا اللہ ہندوؤں نو تباہ و برباد فرما یا اللہ پوری دنیا دے جتنے بھی مسلمان مظلوم نے یا اللہ سب دی مدد فرما یا اللہ اپنی رحمت دے سب مظلوم مسلماناں دی مدد فرما یا اللہ اپنی رحمت دے تمام مظلوم مسلماناں دی مدد فرما اے اللہ میں طالب علم نے سبق سنائے میرے تو پہلا علماء کرام نے بڑے جاندار شاندار خطابات فرمائے مولانا آصف نذیر محمدی صاحب مولانا محمد ثاقب ربانی صاحب حافظ ذوالفقار جوئیہ صاحب اور مسجد مقامی امام خطیب اللہ سب دیاں حاضریاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما یا اللہ میرے والدین سمیت جنہاں دے امی ابو اس دنیا کو چلے گئے اللہ انہاں دی قبراں جنت دے باغ بنا شاہا انہاں دی قبراں تحت نگاہ فراخ فرما رب ارحمہما کما ربیانا صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللهم اغفر لهم وارحمهم انک انت الغفور الرحیم اللهم صل علی محمد وعلى آل محمد وبارک وسلم علیہ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک